بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وعادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون
والإنجيل في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد ثناء اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الہدا فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے میرے پیارے پیارے بھائیوں محترم ساتھیوں بزرگوں اور جتوں تک میری آواز پہنچ رہی ہے میری قابل صد احترام ماؤں معززات بہنوں عزیز طلباء کرام و معززات طالبات اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال خطبہ جمعہ المبارک دے اس درس و تدریس دے سلسلے نو اپنی بارگاہ جزیلہ اندر قبول و منظور فرمائے میرا بیان کرنا جناب دا سماعت فرمانا اللہ ساڑی نجات دا ذریعہ بنائے پیارے بھائیو اصل بات یہ ہے کہ جو باتاں این قرآن و سنت دی روح ہون وہ باتاں قرآن و سنت دے مطابق سننے سنانے دے بعد سانو اپنے عمل وچ لیانیاں چاہیے نے اپنے عقائد نو درست کرنا چاہیے ہے جتھے بندے دے علم وچ اضافہ ہوندا ہے نال نال بندے دا عقیدہ بھی مضبوط تو مضبوط تر ہوندا چلا جائے اور عمل اندر بھی بندہ مضبوط تو مضبوط بہتر تو بہتر ہوندا چلا جائے اور ہر دن بندے دا نیکی اندر تقوی اندر اخلاص اندر رب نال تعلق دے لحاظ نال اللہ دے قریب ہوندا چلا جائے تعلق بندہ جانا چاہیے بندے دا ایمان بندے دا عمل اور بندے دے عمل اندر پختگی اخلاص اور تقوی والی خلوص والی دولت انو دے اندر اضافہ ہونا چاہیے اسی لوگ بس کلمہ پڑھ لیا ایمان ریا نہ ریا ہے جی جو کوئی نیکی کیتی نہ کیتی رب نال تعلق ہویا نہ ہویا بس جی کلمہ پڑھیا مسلمانہ دے گھر پیدا ہویا جو دل کرے کریے ہندو بھی وہ کم نہ کرن عیسائی بھی وہ کم نہ کرن جڑے اسی کرتے رہیے مسلمان ہو کے جی اسی کلمہ پڑھیا مسلمان ہوئے گئے جی اسی نبی پاک دی امت جو ہے جی نبی پاک دی امت سی نا جڑی ہاں جی انہوں نے ایسے عمل نہیں کیتے جڑے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے جنہاں تو بنا فرما چھڑیا پیارے نبی دی امت او سی ہن تسی ویکھو اللہ اکبر سمامہ بن اسال کتنا بڑا علاقے دا بہت بڑا سردار سی گرفتار ہو گیا اللہ دے پیارے نبی نے واقعہ تسی سنیا ہوئے گا پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے آپ نے فرمایا ان مسجد ستونا چک ستون نال بن دیو آپ نماز تو فارغ ہوئے پوچھا ماں اندہ کا یا سمامہ سمامہ کی خیال ہے انہیں بڑا اکھڑیا جواب دیتا کہ اندہ خیال پوچھ دیو ان تنعم تنعم علی شاکرن وَإِن تَقْتُلْ تَقْتُلْ زَادَ مِنْ اگر چھڑ دیو گے تے میں کدھی احسان دا بدلہ چکا دیاں گا
اگر قتل کر دیو گے تو مریا ہویا دا نہیں، سائیں زندہ نے پیچھے پہنچ پین گے۔ آپ فرمایا ادا اے سردار بندہ آپ نے برائی نہ منایا۔ آپ اگلے دن سوال کر دے پوچھ دے نے کی خیال ہے سماما، یہ جواب دیندا ہے۔ تیسرے دن جدو انہیں یہ جواب دیتا نا کوڑا جا، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا دی زرہ واپس کر دیو، رسیاں کھول دیو، کھول دیو رسیاں دیا، ہے جی یہ تلوار واپس کر دیو، کوڑا واپس کر دیو، جائے اپنے دوستا یارا نو ملے، ہے جی سردار آدمی انہوں گل سمجھ نہیں آنی۔ جد نال اگر اسی بھی نبی ہو کے، میں نبی ہو کے اللہ دا، تو پھر میں بھی یہ طرح ضد کر جا، یہ میرے جھر کی ہویا؟ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا نو جان دیو، اللہ اکبر اللہ، جی کھول دیو رسیاں، حکم دے دیتا یارانو، گھرانو جاوے ملے دوستا یارانو، گھرانو جاوے ملے دوستا یارانو، سردارانو مارن نہیں جے عادت سردار دی، جھوک مدینے والے احمد سردار دی۔ الغرض آپ نے فرمایا جا جا، سماما گیا، تھوڑی دیر بعد واپس موڑ آیا۔ مختصر گل کریے، میرا مضمون ہو رہے ادھورا ہی نہ رہ جائے، کلمہ پڑھیا تے مسلمان ہو گیا، تے پوچھدا ہے اللہ دے نبی جی میں کلمہ پڑھن تو پہلے عمرے دی نیت کیتی سی، عمرے دی عمرہ کرن دی نیت کیتی سی، جے اسلام اندر عمرہ جائز ہوئے تے میں کراں، حکم فرماؤ تے میں کراں، نہیں تے نہیں کردا۔ اندازہ لگاؤ کلمہ پڑھ لے، کلمہ پڑھن تو بعد اتنا بڑا سردار، اودے اندر اتنی لچک پیدا ہو گئی، اتنا چھکاؤ پیدا ہو گیا، جڑا کہندا سی میں تہاڈے چہرے ول ویکھنا بھی نہیں، اور اس تو بعد کہندا سارے جگ نالوں اگر چہرہ سونا لگدا ہے تے سونے محمد دا لگدا، سارے جگ نالوں چہرہ سونا ہے تے سونے تہاڈا ہے، اور سارے جگ نالوں اگر کسے حکم دی پاور تے سپرٹ اور طاقت تے سونے تہاڈے حکم دی، جے حکم فرماؤ تے عمرہ کر لواں، تے جے نہ کہو تے میں ایتھے ہی اپنے ارادے نوں تے نیت نوں ترک کر دے۔ ویکھو مسلمان تے ہویا نا، ایتھے کلمہ پڑھے نوں سالاں دے سال گزر جان، کدی جرت ہی نہیں پئی کہ اللہ دے نبی دی اے حدیث ہے کہ نہیں، سنت ہے کہ نہیں، پیارے نبی دا فرمان اس کام دے بارے حضور دی حدیث ملدی ہے، پیارے نبی دا حکم ملدا ہے کہ نہیں ملدا، نا پرواہ ہی نہیں، کلمہ پڑھیا تے مسلمان ہے جناب، نبی دے امتی جو امتی ہو بنے سن، کیوں جی کلمہ پڑھ دیا ہی کہندا بس۔ ہن جناب پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھ لیا تے گل بھی سونے آقا دی مننی جائے گی۔ اللہ اکبر اللہ۔ اس واسطے میں عرض کر رہے ہیں بھائیو، سانو اللہ دے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ہر بات نو مننے دی توفیق عطا فرمائے۔ میں تے اکثر اپنی تقریرا اندر جملہ فٹ کردا رہنا، جیدہ کلمہ پڑھی دا او دی گل مننی دی، جیدہ کلمہ پڑھی دا او دے آنکھے لگی دا، جیدہ کلمہ پڑھی دا او دے پچھے چلی دا، کیوں جو سونے دی ذات جائی کسے دی ذات نہیں ہے، سونے دی بات جائی کسے دی بات نہیں، سارے مسئلے حل ہو جاندے نے۔ اس واسطے غور کرنا، میں عرض کر رہا سا میرے پیارے بھائیوں، واقعہ کربلا حقائق دی روشنی دی اندر اج بیان کرنا ہے۔ میں اللہ دا قرآن پڑھیا تے ایمان تازہ ہو جاوے، سبحان اللہ، ایت تے کوئی ہے پر کئی سو تے ہزاراں ایتاں ورگی کوئی ایت ہے، ادے چ مسئلے دے مسئلے دین دی، اگر میں صرف ایت دا ترجمہ مفہوم تھوڑا جا مختصر جا بیان کرن لگ جاواں تے میں واقعہ کربلا حقائق دی روشنی دی اندر بیان نہیں کر سکدا، صرف اور صرف جناب خدمت اندر میں بس جناب ایت پڑھ کے تو تھوڑا جا ترجمہ کر کے تاکہ بات اگلی سمجھ آوے۔ اللہ نے فرمایا، بات اگے ٹوریے، فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بأن لهم الجنة۔ فرمایا یہ او بندے نے جنہ نے اپنے رب نال سودا کر لیا ہے، اب مومنین او مومن نے جنہ نے سودا کر لیا اپنی جانا دے بدلے، اپنے مالا دے بدلے، کس چیز دا سودا کیتا ہے؟ رب نال، اللہ نال سودا کر لیا ہے، بیت یعنی خرید و فروخت ہو رہی ہے، رب نال سودا ہے، رب نال بے کر لیے، جان دے دین گے، مال قربان
قربان کر دیں گے کیڑی چیز لیں گے بھی ان لہم الجنہ جنت دے بدلے جنت لے لین گے جی جی میرے پیارے ویر اگے فرمایا یقاتلون فی سبیل اللہ اللہ دی راہ دے اندر لڑائی کر دے نے فیقتلون ویقتلون فرمایا قتل کر دے وی نے اللہ دی راہ دے اندر قتل ہو وی جاندے نے شہید شہید وی ہو جاندے نے نال اللہ فرمایا وعدا علیہ حقا فی التوبۃ والانجیل والقرآن اے جی قرآن فرمایا اللہ کریم نے انہاں نال وعدہ کیتا ہے تورات اندر انجیل اندر قرآن اندر نال فرمایا ومن اوفا بعہدہ من اللہ کون جڑا زیادہ اللہ دے نال وعدہ وفا کرنے والا ہوئے اللہ وعدہ وفا کرنے والا اللہ سونا ہوئے جڑا سب تو زیادہ وعدہ وفا کرنے والا ہے اللہ نے انہاں دے مال لے لے جانا لے لیاں اللہ کریم نے اُدے بدلے جنت دا وعدہ فرمایا ہے جنت دا جو انہاں نے سودا کر لیا رب کو جنت لینی اپنی مال جان دے بدلے سبحان اللہ ساری کائنات دے مال اور جان ساری کائنات دیاں پراپرٹیاں تے ساری کائنات دیاں قیمتاں سونے تے چاندی تے جواہرات تے جناب پلاٹینیم وغیرہ ہر چنگی تو جنگی قیمتی تو قیمتی دولت سونے دے ہی جناب ہیرے کیوں نہ گوڑ لکھا تے کروڑاں روپیاں تے ارباں ریالاں دا کوئی کوئی ہیرا موجود ہے اتنیاں دولتاں مگر جنت دی گز سوا گز جگہ دا مقابلہ نہیں کر سکدے اس ساری قیمتہ سارے جان کیوں جی زمین آسمان اندر جو موجود ہے جنت دی نیزہ برابر جگہ دا مقابلہ ہو سکدا انہاں لوگاں نے اپنی جان اور مال کسے گوانڈی دانی عہدہ نہیں جنہ کا مال دیتا ہے جنہ کی جان اللہ سونے نے دیتی ہے ہاں جی اے دے کے اللہ دی راہ دے اندر ہاں جی اللہ کولو کی لے آئے بولو کی لے آئے اللہ کولو رب کولو جنت لئی ہے اللہ فرما دے نے ایویں نہیں گھر بیٹھے یا کھن جی سودا ہو گیا اے مال وی قربان جان وی قربان بیٹھے جو کھن جی جان وی قربان تے مال وی نہ نہ فرمایا اپنی جان نو لے کے اپنے مال نو لے کے قاتلون فی سبیل اللہ اللہ دی راہ دے اندر لڑ دے دے قاتل یقاتلو لڑائی کرنا ہوندا ہے اللہ دی راہ دے اندر جنگ کر دے نے لڑائی کر دے نے با لڑائی کر دیا کر دیا فیقتلون و یقتلون ارادہ اے ہوئی ہوندا ہے کافراں نو جہنم رسید کرے گا اگر لڑ دیا لڑ دیا کفار دی طرف وہ کئی بار ایسا آوے اگر لگ جائے تے شہید ہو جان شہید ہی ہو جاندے نے نال فرمایا اللہ کریم نے وعدن علی حقا في التوراة والإنجيل والقرآن فرمایا اللہ نے اپنی کتاباں دے اندر وعدہ کیتا ہے نہ لوگاں نے نال جی جی نال ہی اللہ نے فرمایا جس عہد دے بعد تبصرہ دوبارہ رپیٹ ہونا شروع ہویا ومن اوفا بعہدہ من اللہ واہ سونے اللہ تیرا اتنا پیارا کلام جی جی فرمایا کون ہے جڑا اللہ نالو زیادہ اپنے وعدے دا وفا کرنے والا ہوئے وعدے نو پوریا کرنے والا ہوئے یعنی اللہ ہی ہے اللہ اور نال فرمایا فاستبشروا ببیعکم الذی بایعتم به فرمایا خوشخبری سنا دیو انہاں نو جڑا تسی سودا کیتا ہے نا ایدہ کوئی جوڑ ہی نہیں
ایدہ کوئی جوڑی نہیں، یہ سودے دا کو مل ہی نہیں. اللہ اکبر، اللہ انمول سودا کیتا ہے تسی، بڑی تھوڑی جی چیز دے کے تے بہت منافع کما لیا جے. اللہ اکبر اللہ. اور نالی اللہ نے فرمایا ہے داخری جملہ، فرمایا وَذَلِكَ هُوَ الْفَوْزُ الْعَظِيمِ. اے بہت بڑیاں کامیابیاں جے، اسے کامیابی نو حاصل کرنے دا ارادہ رکھ دینے حضرت حسین رضی اللہ تعالی واقعہ کربلا قصے کہانیاں نہیں جناب، ریڈیو تے چلن والیاں، ٹی وی تے چلن والیاں، یا جناب اسی طرح میڈیا تے پرنٹ ہونے والیاں، نا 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 نا، یہو جیاں قصے کہانیاں نہیں جنہ دا منہ سر بھی کوئی نہیں. نا نا، واقعہ کربلا حقائق دی روشنی دے اندر جدی اندر ایک بہترین دستاویز ہوئے گی، اور جناب ایک بہترین قسم دے سباق اس باق ہوئے گے، جھوٹے افسانیاں اور انہاں دی عظمت پامال ہندی نظر آئے گی. بزدلی دا تائستا سر جڑا لوگاں دے بیان کرنے نال ابردائے حسن و حسین دے بارے دے اندر، انشاءاللہ وہ ختم ہندا چلا جائے گا. لوگوں انج دے لوگ جناب اوٹ پٹانگ بیان کرنے تو بعد نہیں دے جنہ دے اندر میرے نبی دے نواسیاں دی عظمت و مال ہندی نظر آتی ہے، انہاں دے بزدل ہونے دا اشارہ ملتا ہے. لیکن نا نا، اور لوگو بہادر نبی دے نواسے بھی بڑے بہادر، بہادر نبی دے نواسے بھی بڑے بہادر نے، دلیر نے، بزدلی تے نیڑوں دی نے، انہاں شام بن محوی نے، انہاں دی دے اندر کر دوئے اور جل دے پھر دینے. ہاں جی، اس طرح دے میدان کربلا نو ہاں جی وجان سارا کچھ ہو جائے تے کنکریاں نو صاف بھی کر دیے، تیرا تفنگا تلواراں تے نہیں بچا سکے. او جی پتہ لگدا پڑھا لکھا دور ایتھے بریلوی دیوبندی آل دیس دی بات نہیں، میاں میر صاحب کوئی سن رہے ہو نا، ایتھے بات ہے ٹو دی پوائنٹ، اور اللہ دے فضل ایک جنرل گفتگو ہوندی ہے. میری گفتگو صرف تہاڈے اسلامیہ ٹاؤن اندر نہیں، بلکہ کل نو تسی پوری دنیا دے کونے کونے تے گفتگو سن سکدے ہو. انٹرنیٹ کھولو گے انشاءاللہ بیانات ملن گے. اے میں صرف تہانوں بیان نہیں کر رہا، پوری دنیا میرے سامنے ٹارگٹ ہے، اور اللہ دے فضل نال بڑے تو بڑا متعصب ہی انشاءاللہ کسے نو انگلی رکھن دی جگہ نہیں ملدی، کسے بات کسے جگہ تے اعتراض دی کوئی بات، کوئی کوسچن، کسے قسم دا اعتراض، اعتراض برائے اعتراض کوئی کرنے دی ضرورت کر سکدا نہیں. انشاءاللہ سارے مسلمانوں واسطے سی ایک تحریک چلائیے، لوگوں آؤ اکٹھے ہو جاؤ، کلمہ تے اکٹھے ہو جاؤ سارے دا، کلمہ ایک کے جدو قرآن ایک کے کعبہ ایک کے، جس نبی دا کلمہ پڑھیا نبی ہی ایک کے. اللہ اکبر، تے اسی دو چار دس کیوں بکھرے ہوئے ہیں، سارے مسلمان کلمہ پڑھن والے ایک ہو جاؤ. کیوں جی، اس دعوت نو لے کے اللہ دے فضل نال عام کراں گے انشاءاللہ. اللہ دی مہربانی نال کوئی بریلوی، کیوں کوئی دیوبندی، کوئی سنی اور کوئی شیعہ، کوئی اہل حدیث آ کے بات کرے کہ قاری صاحب تہاڈا اے مسئلہ شریعت دے خلاف ہے، قرآن اے کہندا ہے، حدیث اے کہندی ہے. چلو جی، اس سے ویلے پرے مجمع دے اندر ہاں جی ساری کرن واسطے تیار ہاں. اللہ دے فضل نال جڑا صحیح سند نال میرا بھرا میرے تو تھوڑا پڑھیا ہویا میرے شاگرداں وچوں کوئی مینوں مسئلہ دسے گا انشاءاللہ، ساری دنیا دے سامنے او عام کرنے واسطے تیار. جدو یہ ذہن لے کے ٹرو گے تو پھر اللہ برکت ہی پائے گا انشاءاللہ، پھر مسلمانوں دی حمایت ہوئے گی، مسلمانوں نو جناب انہاں دے نال ہمدردی ہوئے گی، انہاں دا فائدہ کرو گے. تے جدو ایویں بلا وجہ ہوئے تسی بریلوی ہو، کافر ہو، مشرک ہو، بے ایمان ہو، ایویں باواں ٹنگی جاوے، اس بندے نے کی کرنا بیچارا؟ ہے جی محدود قسم دا بندہ ہوندا، او دا ذہن اتنا محدود، علم تو بالکل خالی ہوندا جڑا ایویں لوگاں نوں لڑائی دیندا ہے، کافر تے مشرک تے بے ایمان کہی جاندا ہے. نہ نہ میرے ویر، دلائل دیو، فیصلہ عوام تے چھڈو. ہوں سنو ذرا غور نال بات رو سنیا جے، اللہ اکبر اللہ اللہ، اتھو تک بات کہی جاندی ہے کہ جناب حضرت حسین رضی اللہ تعالی جدو پانی بند ہویا ہے تے کوفیاں دے اگے بھیک پہ مانگدے نے، کوفیو کتےو بچے دے حلق اندر قطرہ پانی دا ٹپکان واسطے قطرہ پانی دا دے دیو، کیوں نہیں سن دے ہو نا؟ لیکن سارا فضول بحث ہے جی، بکواس ہے سارا، ایڈے بزدل سن اور اپنے مخالفہ کو پانی دے قطرے دی بھیک مانگدے نے. اللہ اکبر اللہ،
جی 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 میرے پیارے بھائیو یہ گلاں ساریاں غلط نے جناب ہیں جی جناب یتیماں ہیں جی جناب ہیں جی بابے دی لاش تے جا لین دیو ہیں جی زلفاں سوار لین دیو اسے زلفاں سوارن دا موقع دیا اللہ اکبر سارے جناب بیان کردے پھردے نے ہیں جی یہو جیاں باتاں ہن اوتھے موقع ایسا سی جتھے زلفاں سوار لین دیو لے او زلفاں سوار لین دیو بیان ہوندے پے نے تقریراں ہوندیاں پیاں نے لوگ نال نال زلفاں دا تذکرہ سن کے سور ہوندے پے نے نال نال پتہ ہی نہیں جہل اندر اندروں خالی بالکل دسو ہن مینوں تسی اے دسو ہیں جی اوتھے موقع ہے سی ہیں جی کہ کئی جان جناب پانی دا قطرہ پانی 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 زلفاں سوار لین دیو بابے دی کب لاش تے جا لین دیو کوفی ہیں جی ایتھے جناب انج دے موقع دا ہیں جی ایسے بزدل تے کمزور نہیں سنو نہیں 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 بلکہ اللہ تعالیٰ نے انہوں نے بڑا حضور قسم دا ایک ملا باکر مجلسی شیعہ مصنف اور جناب جلال یون اندر لکھ دائے کہ حضور امام نے کوفیوں کا احسان مند ہونا برداشت نہیں کیا تھا بلکہ اپنے خیمے کے قریب سے کنواں کھود کر پانی نکال لیا تھا تو دوسرا جلال یون دا حوالہ ہے یہ وہی ملا باکر مجلسی لکھ دائے کہ حضرت حسین رضی اللہ تعالیٰ نے نویں والی رات مشکیزے نہر فرات سے پانی کے بھر کر منگوائے اور اپنے اہل خانہ کو کہا یہ پانی پیو شاید تمہارا آخری توسا ثابت ہو دیکھو گل صحیح جنے لکھی ہے وہ پاوے شیعہ بھی ہوئے تے تاں وی اسی منن واسطے تیار ہاں تسی کو اج دا میرا سارے دا سارا جمعہ ایک شیعہ مصنف ہے شیعہ راوی ہے عمار دوہنی او دا نام ہے اور سچا راوی ہے گل سچی کردا ہے پاوے شیعہ ہے گیا گل سچی کرے پاوے سنی دیوبندی بریلوی ہوے گل سچی کرے ہن جی جناب پاوے کسے مسلک نال تل اگر جھوٹ بولدا ہے تے اہل حدیث بھی جھوٹ بولے تے سی او وی گل منن واسطے تیار لو جی اے چیزاں بیان ہون گیا اج دے بیان اندر سن لو جناب اللہ اکبر اللہ اللہ میں عرض کر رہا جناب سن دیا جانا کہ جناب عمار دہنی شیعہ راوی ہے مگر سچا ہے بولو سچا راوی او دی روایت بیان کراں گا اج میرے سارے جمعے دا محور تے مرکز اے ہوئے گا کہ جناب اے حافظ ابن حجر عسقلانی رحمت اللہ علیہ بہت بڑے محدث گزرے نے جنہاں نے بلوغ المرام کتاب لکھی ہے بڑیاں بڑیاں شروحات لکھیاں نے ہاں جی جناب بخاری شریف سے بڑی بڑی تعلیقات بڑی بڑی اور بہت بڑی شرح لکھنے والے اور الاصحابہ دی جناب انہوں نے جلد نمبر 2 دے اندر صفحہ نمبر 17 تے یہ واقعہ لکھیا ہے کہ جناب عمار دہنی کہندا ہے کہ میں محمد بن علی بن حسین نو پوچھیا کی مطلب محمد جنہاں نو باقر آکھیا جاندا ہے محمد باقر رحمت اللہ علیہ اور جناب بن علی علی زین العابدین حضرت حسین دے بیٹے حسین کون ہے نواسا رسول ہے اور جناب نخت جگر سیدہ فاطمہ ہے حضرت علی کا بیٹا ہے اور جناب حضرت علی دے پڑ پوتے حضرت حسین دے پوتے زین العابدین جنہ دا نام علی سی انہ دے بیٹے کی نا انہ دا محمد باقر جنہ نو آکھیا جاندہ ہے انہ تو پوچھ دے کون نے عمار دہنی کہندے نے مینوں انج دا واقعہ کربلا سناؤ کہ جس طرح تسی اس تے جگہ تے موجود سو جویں اکھاں نال ویکھ کے سنا رہے ہو کیوں جی بیٹے نے اپنے باپ زین العابدین جڑا بیمار ہے کربلا دے نام نال مشہور کیوں جی بیمار سن کوئی بچ گئے سن کیوں جی کربلا دے میدان چو انہاں نے سارا کچھ ویکھیا سی نا اکھاں نال اپنے بیٹے نو سنایا انہاں دے راہی ساڈے تا گل پہنچی کیوں جی اس تو سچی کو گل ہو سکدی کیوں جی کہ جڑا میدان کربلا چ موجود ہے اور بچ گیا ہے پھر حضرت حسین رضی اللہ تعالی عنہ ہیں جی او جناب حضرت حسین دے بیٹے زین العابدین زین العابدین حضرت حسین دا بیٹا ہے ہیں جی زین العابدین جنہ دا نام علی سی اور انہ دے بیٹے ہیں جی محمد جنہ نو باقر آکھیا جاندا ہے انہ تو بیان ہو رہا ہے گویا کہ زین العابدین نے اکھاں ویکھیا حال اپنے بیٹے نو سنایا تے بیٹے دے راہی گل ساڈے تواڈے تک اس تو حقیقت والی بات کی ہو سکتی ہے جدو کتاب کا حوالہ راوی دا نام اور راوی بھی عمار دہنی شیعہ راوی جے سنو کوئی محدث نہیں کوئی اہل سنت دا اہل حدیث دا کوئی جناب بیان کرنے والا راوی نہیں جناب نا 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 اے شیعہ راوی ہے شیعہ دیا کتابہ دے اندر جگہ جا بجا اے دا جناب عمار دہنی دا تو انو نام آئے گا جگہ دے جگہ انہ دیا جناب سندہ دے نار رویتہ ملن گیا لیکن اس رویت اندر کیا حقائق بیان کیتے جے
دے اندر کوئی قرآن و سنت دی مخالفت نہیں، حقیقت وہ ہوندی ہے جڑی صاف اور واضح ہوئے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ جی میرے پیارے بھائیو، وہ بیان کردے نے، کہندے نے سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ، سارے کہہ دے رضی اللہ ہو، رضی اللہ تعالی عنہ دا انتقال ہو گیا۔ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ یعنی 20 سال بلا شرکت غیر کامیابی نال حکمران رہنے والے سیدنا امیر معاویہ، اللہ دے نبی دی دعا لگی ہوئی سی نا، اللہ دے پیارے نبی فرما دے سن، اللہم علمہ الکتاب والحساب، اللہ معاویہ نو کتاب بھی سکھا دے، قرآن دا علم بھی دے دے، تے حساب تو مراد حکمرانی، حکومت چلان دا بھی بل سکھا دے۔ نبی دی دعا لگی، پھر چلائی ایسی کہ دنیا دے نال، دنیا دے اندر اج تک اے دے نال دا سیدنا امیر معاویہ دے نال دا فراست والا ایڈا ذہین و فتین ہاں جی حکمران اج تک نہیں جایا، دم نہیں ماریا کسی نے۔ باقی حکمرانہ دے دورہ دے اندر، خلیفیاں دے ادوار دے اندر بہت بڑے بڑے جناب ہاں جی، بڑیاں بڑیاں سازشاں، بڑے بڑے مرتدین دے مسئلے، بڑے بڑے جناب مخالفین سر اٹھاندے رہے، سازشاں کردے رہے۔ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اے حکمرانی دا دور، 20 سالہ دور بلا شرکت غیر ایسا گزریا جے دے اندر کسی نہ اپنے نے سر اٹھایا، نہ بیگانے نے سر اٹھایا، کوئی سختی نہیں، کوئی مار تاڑ نہیں، ہاں جی ایڈی فراست کہ حضرت حسین اور حضرت حسن اور حضرت حسین جیسے بھی، حضرت حسن جا کے جناب علی تو بعد خلیفہ انہوں نے نامزد کیتا ہے، انہوں نے پارٹی نے، انہوں نے جا کے کوفے کی جامع مسجد اندر جتنے سیدنا علی جمعہ پڑھایا کرتے سن، وہ اپنے باب علی والے منبر پہ بیٹھ کر کے فرمایا، لوگوں ادھر دیکھو میرے والے توجہ ہوئے، حضرت امیر معاویہ نے اٹھایا، اپنے باب والے منبر پہ بٹھایا، ہاتھ حضرت امیر معاویہ کے ہاتھ اندر دیتا، حضرت حسن نے فرما دے ان امام ہے، لوگوں معاویہ میرا امام جے، نبی دے نواسے حسن دا، نبی دے نواسے حسین دا امام ہے، جڑا ساڈا وی امام ہے، بولو ہاں ہاں ساڈا وی امام ہے، جی جی جی، اس واسطے انہاں نو امام منیا کہ حضرت حسن نے امام منے، حضرت حسین نے امام منیا، ساری زندگی پوری حکومت دے اندر حضرت حسن بھی، حضرت حسین، حضرت حسن کے بعد اللہ نو پیارے ہو گئے، شہید ہو گئے جناب، اپنے کبھی طور پہ انہوں نے زہر دے دیتا گیا سی، اور جناب اس تو بعد حضرت حسین دیکھو وظیفے لیندے رہے پورے 20 سال تک، کسی نے دم نہیں ماریا، کوئی خلاف نہیں، حضرت امیر معاویہ کی مخالفت نہیں۔ برکہ میں عرض کرنا چاہنا، سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی انہوں دا انتقال ہو گیا ہے، اللہ نو پیارے ہو گئے نے، ولید بن عتبہ مدینے دا گورنر ہے، اس وقت یزید نو حاکم بنا دیتا گیا ہے صحابہ دے مشورے دے نال، جس طرح دا ماحول چل رہا سی، صحابہ کہندے نے مغیرہ بن شعبہ دیگر صحابہ کہندے نے امیر معاویہ اے تے ہر ویلے حکومت دے کاج، حکومت دے کم ایہو ہی چلاندا ہے، سلطنت دے معاملات نو، اور بندہ کو اتنی فراست نہیں سمجھا، اس رکھدا نہ اتنی اودی ٹریننگ ہے، نہ اتنا اودا تجربہ ہے، اس واسطے جگہ جگہ تے جناب مخالفتاں کھڑیاں ہو جان گیاں، جگہ جگہ تے امام جناب خلیفے بننے شروع ہو جان گے، لہذا تسی اپنی زندگی دے اندر اپنے بیٹے یزید نو حاکم مقرر کر دیو۔ صحابہ دے مشورے نال مقرر کیتا، لیکن پھر بھی مسلمان کہندے نے کہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ انہوں نے یہ نہیں کرنا چاہیے سی، کیوں جی انہوں نے یہ نہیں کرنا چاہیے سی، نقصان ہوتا، اس تو ہزاراں گنا بہتا ہو جاتا، کم از کم انہوں سے تو گل نہ آتی، ہاں جی صحابہ اکرام دے مشورے تے وہ ڈھل گئے، اور جناب انہوں نے خلیفہ مقرر کر دیتا۔ برکہ جناب ہاں جی یزید نے حکم بھیجیا ہے مدینے دے گورنر نو ولید بن عتبہ نو کہ میرے واسطے بیت لو، بیت لے رہے نے، حضرت حسین نو بلایا گیا، انہوں نے سوچنے کی مولت منگی ہے، مولت تو پیدا اٹھا دیا ہوا، جناب مکہ معظمہ دے اندر حضرت عبداللہ بن زبیر کو لے تشریف لے گئے، یہ مکے چ پہنچے ہی لے کوفیاں نو پتا چلیا ہے نواسا رسول حضرت حسین نے یزید دی بیعت تو انکار کر دیتا ہے، جناب انہوں نے خط لکھنے شروع کیتے، اور جناب خطاں دے جناب اس طرح بوریاں بھریاں گئیاں، کہندے نے جناب اسی نعمان بن بشیر جڑا کوفے دا گورنر ہے
جناب وہ پیچھے جمعہ پڑھنا چھوڑ دیتا ہے، اسی وہ پیچھے نمازا نہیں پڑھ رہے، اسی انہوں خلیفہ یزید نو ملن واسطے تیار نہیں ہاں، تسی تشریف لیاؤ، اسی تواڈے ہاتھ بیعت کرنا چاہنے ہاں۔ حضرت حسین رضی اللہ تعالی سارے قید رضی اللہ ہو رضی اللہ تعالی رضی اللہ تعالی نیک ارادہ رکھتے ہیں، بھولے جے بندے بھلے مانس جے بندے، حضرت حسین بڑے پلے مان بہت ہی اچھے، بڑے پیارے، بڑے ہی سدھے سادہ ہے، ان چلاکیاں اونچ ہاں جی اونچ نیچ نو اتار چڑھاؤ سمجھتا ہی نہیں، بعد بندہ کیوں جی بعد بندے نہیں سمجھ سکتے۔ جناب انہوں نے کہا اچھا میری وجہ کر کے اگر میں نہ گیا تے دین تو لوگ باغی ہو جان گے، دین چھڑ جان گے، جی نمازا ہی نہیں پڑھتے پے، جمعے نہیں پڑھتے پے، جی جڑے گورنر دے پیچھے لہذا یزید نو نہیں منتے، انہوں کی بحث کرنے واسطے تیار نہیں، لہذا مینو نیکی کی خاطر اللہ دے دین دی خاطر جانا چاہیے، اللہ دے دین دی خاطر جانا چاہیے۔ حضرت حسین رضی اللہ تعالی نے روانگی دا جی ارادہ فرمایا، مگر صحابہ آڑے آ گئے، کہندے نے نہیں نہیں حسین نہیں جان دیاں گے، کوفیاں کولو وفا دی توقع رکھنا بس اے فضول بات اے، ہاں جی ذہن ہی صحیح نہیں، انہاں کولو وفا دی توقع نہ رکھو جے، ہاں جی مگر حضرت حسین بزد ہو گئے، صحابہ نے آکھیا پھر اسی تانوں تے نہیں جان دیندے، سانوں کچل کے لنگ جاؤ تے لنگ جاؤ، تانوں نہیں اسی جان دینا، تسی پہلے اپنا کوئی سفیر بنا کے کلو۔ حضرت حسین نے بات مان لی کہ یار گل تو صحیح ہے، پہلے جائیداد لئیے، انہوں نے حضرت مسلم ابن عقیل نو سفیر بنا کے گلیا روانہ کیتا، اور جناب انہاں دے نال رہنما ہاں جی دو راہگیری دے طور تے نال موجود رہے، جناب اے ہاں جی ایک تے شدت پیاس نال ریگستانی علاقے دے اندر دم توڑ گیا، حضرت مسلم ابن عقیل نے سیدنا حضرت حسین نو لکھیا، کہندے نے کہ میں بڑا مشکل مسئلہ ہے، اتنے جانا میرے واسطے بہت مشکل ہے، میری معذرت قبول کر لو۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ نے انکار کر چھڑیا، فرمایا کوئی معذرت قبول نہیں، کوفے جانا تو ضرور جانا، اللہ دے دین دا مسئلہ ہے، اور جان بچان واسطے دین چھڑ دے، اے جے دین کیوں جی، اے جے دین ہن سمجھ دے جا جے، کہ فرما لگے ضرور جاؤ۔ مسلم ابن عقیل حضرت حسین رضی اللہ تعالیٰ دا حکم مندے ہوئے جی پہنچے کوفے دے اندر، بہت مشکل مراحل طے کردے ہوئے پہنچے اوسجا کوفی نامی دے گھر، اوسجا بندہ اوسجا نامی کوفی اودے گھر اندر جا کے ٹھہرے، کوفیاں نے بیعت شروع کیتی ہے جناب، ایک دو تین سو پانچ سو ہزار دو ہزار دس ہزار بارہ ہزار کوفیاں نے پہلے دن بیعت کیتی حضرت مسلم ابن عقیل دے ہاتھ تے۔ ایک بندہ بڑا ہی یزید دا خیر خواہ سی، او نعمان بن بشیر، سمجھ دیو کون ہے نعمان بن بشیر، کون سی جڑا کوفے دا، بولو کوفے دا، مدینے دا گورنر کون سی، ولید بن اتبا، گل سمجھ دے جاؤ تھوڑی جی، اے نعمان بن بشیر دے کول ہے جی، اے دا ایک یزید دے جی خیر خواہ وچوں عبداللہ بن مسلم حضرمی نامی بندہ، عبداللہ بن مسلم حضرمی نامی ایک بندہ، اے جناب یزید دا بڑا خیر خواہ ہے، تے نعمان بن بشیر کول گیا، کہندا ویکھو شہر دی حالت تہاڈے سامنے ہے جی، کنج دے حالات ہو رہے نے ہے جی، اہل کوفہ کوفے والے تہنوں کمزور سمجھ دے رہے، یا تسی واقعی کمزور جو اس گورنر سی یزید دی طرف انہیں کیا واقعی تینوں کمزور سمجھ دے نہیں، یا تو ہے ہی کمزور ہے جی ویکھدا نہیں ہے، تے انہیں کی جواب دیتا ہے جی، نعمان بن بشیر نے آکھیا سنو ہاں جی، کہندے نے ہاں جی میری او کمزوری بہتر ہے ہاں جی، جیڑی اطاعت الہی دے اندر ہوئے، اللہ دی فرما برداری دے اندر ہوئے، اللہ نے جس کام تے پردہ پایا میں ظاہر کیوں کراں، انہاں نو پتہ سی جے میں کسے معاملے چاڑے آواں تے گناہ میرے سر آئے گا، کوفیاں دا انہاں نو پہلے ہی پتہ سی آپے نے پڑھ لین گے ہاں جی، بلاندے ہور طرح نے تے اگوں کردے ہور کچھ نے، اتوں اتوں ہاں جی منہ میں رام رام بغل میں چھری ہاں جی، اے تے جناب ہندوؤں والا کام تے جناب کوفیاں نے پھڑیا سی، تو پر کہ انہیں آخیا یہ بات نہیں ہو سکتی، تے جناب مشورے تے ہاں جی اس انہاں نے جناب اسے چیز نو جدوں انہاں نے ہاں جی جناب بات منن تو انکار کر دیتا، نعمان بن بشیر نے کہ مینوں اس بات دا نہیں
نہیں میری کمزوری چنگی ہے مینو میں جی اللہ دی اطاعت اور فرما برداری دے اندر ہے جی حضرت حسین دا حضرت مسلم بن عقیل دا انہاں دا معاملہ ہے میں انہاں دے اگے کیوں جناب بڑا میں کیوں انہاں دے اگے جاواں لہذا انہاں نے کہا میری کمزوری مینو ٹھیک ہے ہاں جی اے شکایت یزید دے کول پہنچائیے یزید نے ایک اپنے آزاد کردہ غلام سرہون نامی نال مشورہ کیتا ہے ہاں جی جناب سرہون نامی کہندا ہے کہندا اگر تیرا باپ معاویہ زندہ ہوندا تے میرے مشورے تے عمل کردا انہیں کیا میں بھی کراں گا تایا جان میں بھی عمل کراں گا دسو جی جناب کہن لگے اج کر پھر ابن زیاد عبید اللہ دا نام سی ابن زیاد نو جناب کوفے دا گورنر بنا کے بھیجو اس معاملے نو کنٹرول ہو کر سکتا ہے وہ علاوہ تیری پوری حکومت اندر کوئی دوسرا بندہ نہیں لہذا جناب ایک یزید سی نا جڑا یزید تے کیوں جو حکوم حکمرانی کرن دے لحاظ نال ابن زیاد جڑا اپنی سختی دے لحاظ نال سخت دلی دے لحاظ نال بڑا مشہور سی تے اے تے یزید دے مقابلے چانا چاہندا سی کیوں جی جیویں ساڈا گیلانی مقابلے جانا چاہتا سی انہوں نے ایسا سٹیا نا بعد چ روا بچارا کہ یار جی مینو دوسرے وزیر اعظم نو بچانا ہی سی تے مینو کہدے تو ہے جی مینو کہدے تو بجایا وہ مسئلہ یہ سی کہ وہ تے ہے جی مقابلے چ مرا جا پروٹوکول بننا چاہیا پارٹی دے اندر ماڑی جی کو گل بننی چاہیے انہوں نے کہا چل تیرا تے سوائیا کریے نا ہے اللہ اکبر تو برکیب ہے جی اسی طریقے نال وہ مقابلے جانا چاہتا سی برابر کی جوڑ سے چوڑ سی پوری وہ تے یزید تے انہوں بسرا دی گورنری تو ہی معزول کرنا چاہتا سی بسرا دا پہلے گورنر سی وہی انہوں چھڑانا چاہتا سی لیکن انہیں جناب کیا بسرے دا گورنر تے تو ہے ہی ہے اپنا ایتھے کو نائب مقرر کر دے ہاں جی جلدی نال ہاں جی ابن زیاد نے حکم دیتا کہ کوفے اندر جاؤ ہاں جی کوفے دا گورنر بھی تانوں مقرر کیتا گیا ہے ہاں جی لہذا ہاں جی جناب انہیں کیا ہاں جی تسی اس طرح کرو کہ اتھے جا کے جناب تسی ان مسلم ابن عقیل آئے ہوئے نے انہاں دے ہتھ لوگ بیعت لے رہے ہیں لہذا انہوں نے تلاش کرو جتھے مل جان قتل کر دیو یزید نے حکم دے دیتا ابن زیاد کو کلیا ابن زیاد کوفے اندر آیا اندھیرے دا وقت مغرب ہو چکی ہے تے جو کوفے دے اندر داخل ہویا حجابی طرز دا ڈھاٹا بنیا ہویا ڈھاٹا ماریا ہویا پگڑ اتنے بن کے نہ ایک پلا وہ منہ دے اتنے دے لیندے سن ہے جی ساڈے ضلع اسار وچ وی ڈھاٹے مارتے سن ہے جی پرانے بزرگ ڈھاٹا انہوں کہندے نے ڈھاٹا ماریا ہویا اور جناب یا نے منہ لکایا ہویا اندر جدو کوفے دے اندر داخل ہویا ابن زیاد وہ دے نال صرف 17 بندے نال اللہ اکبر دمشق وچوں خدرو جناب ہے جی دور دراز دے انہاں علاقیاں دے وچوں مدینہ منورہ دے وچوں ہے جی او لے کے بڑیاں بڑیاں فوجاں لے کے نہیں آیا آسو پاسو کٹھیاں کیتیاں اور نہ صرف 17 بندے نال لے کے آیا اور داخل ہویا تے جناب لوگ سلام آکھ دے نے وعلیکم السلام کہندے ہوئے لوگاں نے سمجھیا کہ جناب حضرت حسین آ گئے نے آمد دی اطلاع تے ایسی نا اللہ اکبر ہن وعلیک السلام یا ابن رسول اللہ اے سلام آکھ دے لوگ او آکھ دے نے اے نبی دے نواسے تواڈے تے وعلیکم السلام سیدھے کثرے عمارت اندر جا کے پہنچے ایک غلام نو 3000 درہم 3000 درہم دے کر کے فرمایا روانہ کیتا کہندا جاؤ بیت لین والے بندے دا پتہ لگاؤ اے جڑے سارے دے سارے دینار ساری رقم اپنے مشن تے خرچ کر دیو اے جناب نکلیا ادھرو جناب ہاں جی حضرت مسلم رحمت اللہ علیہ ابن زیاد نو جناب ابن زیاد دی آمد دا مسلم ابن عقیل جدو علم ہویا اے اس دا نامی بندے دا گھر چھوڑ کر کے ہانی بن عروا دے گھر اندر قیام کر دے رہنا اے جناب لبدیاں انہیں ملاقات کیتی ہانی بن عروا دے نال انہیں کیا میں حجازیاں دا چان والا مدینے دا باسیاں اس واسطے میں بڑا درد ہویا ہے لکے چھپے پھر دیو اس واسطے پیسیاں دی ضرورت ہوئے گی اے میں تھوڑا جا نظرانہ لے کر کے آیا اے مسلم ابن عقیل نو دے دیو ہانی بن عروا نو کہندا ہے تسی خرچ کر لو مسلم ابن عقیل خرچ کر لین نیک مشن واسطے پیسے خرچ کر لو پیسے دیندا ہویا ہانی بن عروا نال ملاقات کر دیا ہویا پوری مسلم ابن عقیل دی تو لگا کر کے سیدھا یزید دے کول
سیدھا ہاں ابن زیاد کول ہاں جی یہ سیدھا ابن زیاد کول پہنچیا کسرے عمارت دے اندر اور جناب کہندا کی اے ابن زیاد نو کی کہہ رہا ہے کہندا جناب ہانی دے گھر اندر موجود ہے انجن میں جناب پوری کھوج لے کر کے آیا مسلم برقین دے بارے دے اندر ادھر کسرے عمارت اندر ابن زیاد کہندا ہے ہانی مینوں ملن واسطے نہیں آئے جناب ادھر محمد بن اشس ہیں چند ساتھیاں دے ہمراہ چند ساتھیاں دے نال جناب ہانی دے کول گئے اور انہوں جناب اپنی ذمہ داری تے جناب مسلم ابن عقیل دے بارے دے اندر پوچھ گچھ کر کے اپنے کول لے آئے اور جناب لیا کے ابن زیاد دے سامنے پیش کیتا ہے ابن زیاد کہندا ہانی نو مسلم کتھے انہیں لے تو لال کیتا نا او 3000 روپیہ 3000 درہم دین والا غلام سامنے کرتا ہانی دے سامنے کرتا ہانی بن عروہ حقہ بکہ ہی رہ گیا خاموش ہو گیا گل نہ آئی لاجواب ہو گیا اور کہندا ہے ابن زیاد کہندا حاضر کرو مسلم ابن عقیل انہیں پسو پشت کیتا ماڑا جا لے تو لال تو کم لیا نے چھڑی ماری اور پھر تلوار دوار کرنا چاہیا مگر کامیاب نہ ہویا نانے گل کہہ کے انہیں قید کرا دیتا کہ تیرا خون ہن ساڈے تے حلال تیرا خون ساڈے تے ہے جی تو جناب خلافت دے خلاف سازشاں وچ وچ کردا پھرنا ہانی ہن تیرا خون ساڈے تے حلال ہے انی گل اس واقعے دی اطلاع ہانی دے قبیلے تک پہنچی کسرے عمارت تے چڑھائی کر دیندا ہے ہانی دا قبیلہ ادوں قاضی شریل نے ان جناب سمجھانا شروع کیتا کہندے نے تحقیق واسطے ہانی نوں روکیا ہے کوئی خطرے دی بات نہیں اتنی گل سن کے لوگ واپس چلے جاندے نے ادھروں مسلم نو جناب دے ہنگامے دا علم ہویا تے کہندا جناب مسلم ابن عقیل نو اس ہنگامے دا جد علم ہویا ہے 4000 کوفیاں نو لوگاں نو نال لے کر کے لشکر لے کر کے نکلے اور کسرے عمارت تے چڑھائی کر دتی ہے ادھروں سردار بڑے بڑے انہاں نو جدو سمجھانا شروع کیتا ہے گل بات سمجھانی شروع کیتی ہے کھسکنا شروع ہو جاندے نے کوفی لا یوفی حضرت علامہ احسان اہل تشیع دیاں کتاباں دے حوالے دے کے فرمایا کردے سن نماز پڑھا کے فارغ ہوئے پیچھے ایک وی کوفی موجود نہیں سلام پھیریا سارے بھج گئے اللہ کوفی لا یوفی ہاں جی وعدہ وفا نہیں جے کر دے ہاں جی بے وہ نکلے حضرت مسلم ابن کی تنہا رہ گئے یعنی دوڑے دوڑے جس گھر دے اندر حضرت مسلم ابن کی نے پناہ لئی او دا بیٹا محمد بن اشعث ہے او دا ہی بیٹا ہے محمد بن اشعث جڑا کسرے عمارت اندر زیادہ رہندا ہے زیادہ عمل دخل ہے نا اونے جناب نے زیاد نو اطلاع دتی ہے انہوں نے پلو پولیس روانہ گند کے کیتی ہے جناب نکلے مقابلے واسطے مسلم ابن عقیل محمد بن اشعث نے حفاظت دی ذمہ داری لینے کے بعد ابن زیاد دے کول پہنچا دیتا ہے ابن زیاد نے حکم دے دیتا ہے مسلم ابن عقیل چھت تے لے جاؤ جا کے شہید کر دیتا جائے چھت تل جا کے مسلم ابن عقیل شہید کر دیتا گیا ہے انا للہ و انا الیہ راجعون اگر لاش بازار دے اندر لوگاں دے سامنے پھینک دیتی گئی پورے کوڑے کرکٹ دی جگہ تے گھسیٹ دیا ہویا سولی تے لٹکا دیتا گیا ادھروں حضرت حسین رضی اللہ تعالی مکہ جو کوفے دی طرح روانہ ہو چکے سن رستے دی اندر اور بن یزید تمیمی ملے نے ساری دی ساری داستان سنا چھڑیے حضرت حسین نے واپسی دا ارادہ فرمایا کیوں جی جا تے انہاں دی بھلائی واسطے جا رہے سن کیوں جی کوفیاں دی بہتری واسطے جا رہے سن انہاں نے جدو مسلم ابن عقیل نو شہید کر دیتا تے کوئی کچھ بڑیا نہیں جدو ابن زیاد نے شہید کیتا ہے مسلم ابن عقیل نو تے انہاں تو کچھ نہیں بن سکیا ہزاراں دے تو آزاد نہ سن اے تے 17 بندے نال لے کے آیا سی کیوں جی ہاں جی کچھ نہ کیتا گویا کہ حضرت مسلم ابن عقیل نو ہاں جی شہید کروان واسطے انہاں کوفیاں دا بہت بڑا کردار ہے جنہاں نے حضرت مسلم حضرت حسین نو خط لکھے سن حضرت حسین دا ایک بہترین موقف سی کہ انہاں نے واپسی دا ارادہ کیتا جے کفر دے خلاف لڑن واسطے جا رہے ہوندے حضرت حسین کدی مڑن دا ارادہ کر دے بولو
اج کل کوئی انڈیا کے خلاف تا مجاہد برائے نام ایمان رکھنے والا اگر وہ تر جائے تو رستے جناب ہاں جی پتا لگے یا فڑیا جائے ہاں جی آخ مینو واپس جا لین دو ہاں جی میں نے اپنے ارادے تو میں پیچھے ہٹنا کیوں جی اج کل کا پندرہویں صدی کا کوئی نوجوان کوئی مسلمان کفر کے خلاف لڑن جا رہا ہوئے تے جناب اگے ویکھے کو میرا ایک برا شہید ہو گیا تے واپس مڑتا وہ ایک نہیں واپس مڑتا پندرہویں صدی کا حضرت حسین جہے نواسا رسول سن کفر کے خلاف لڑن جا رہے ہو واپسی کا ارادہ کر لین یہ ہو سکتا سارا جھوٹ فراڈ پوری دنیا جہان کا فراڈ جی بھائی میرے ویرو پر کیا میں عرض کر رہا اللہ اکبر اللہ اللہ ادھر جناب حضرت مسلم ابن عقیل جدو شہید کر دیتا گیا حضرت حسین رضی اللہ تعالی سارے کہہ دو رضی اللہ رضی اللہ تعالی رضی اللہ تعالی ہنی رستے دے اندر واپسی کا ارادہ فرما دے نے مگر انہاں دے بھائی آڑے آ جاندے نے نا کہندے نے نہیں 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 ہنی جناب مسلم ابن عقیل دے بھائی آڑے آ گئے ہنی نے اسی جاواں گے مراں گے ماراں گے اسی واپس مڑ کر کے نہیں جاواں گے حضرت حسین نو مجبوراں انہاں دے نال جانا پیا کہ میری خاطر یہ نکلے نے تے ہن یہ نہیں جاندے تے میں چلا جاواں یہ بھی بے وفائی ہے کیوں جی اللہ اکبر حضرت حسین رضی اللہ تعالی رضی اللہ تعالی یعنی جدو کری یعنی نزدیک گئے نے تے دیدی میں جہاد دیاں فوجاں انہاں دا راول دستہ ویکھیا کربلا دا رخ کر لیندے نے تے عمر بن سعد اس ویلے سالار سی یعنی کوفیاں دی طرف کوئی بن زیاد دی اس فوج دا جڑی کوفے چ تیار ہوئی سی او دا گورنر حضرت حسین دی خدمت اندر پہنچیا تین باتاں حضرت حسین نے او دے سامنے رکھیاں کہندے نے مینو اسلامی سر حد تے جا لین دیو یا پھر مینو جناب یزید دے کول جا لین دیو یا پھر میں واپس جتھوں آیا مکہ مکرمہ دے اندر واپس مڑ جانا لو جی اے گل اتنی بات اللہ اکبر حضرت حسین رضی اللہ تعالی سر حد تے کیوں بات کردے نے کہ اے تے سارے میرے اپنے نے مامے مامے کزن میرے سارے رشتے دار نے جنہاں دے خلاف مینوں لڑنا پی رہا ہے سارے وہی نظر آ رہے ہیں مقابلے چ تے لہذا مینوں سلامی سر حد تے جا لین دیو کافراں دے خلاف لڑ کے تے شہید ہوواں او کوئی ایک کام تے کرو اپنے دے خلاف تے نہ مینوں مرواؤ لڑاؤ ہاں جی اور دوسری بات یہ ہے یزید دے کول جا لین دیو جویں حضرت حسن نے کہندے نے میرے بڑے بھرا نے حضرت امیر معاویہ دے نال سلو کر لئی سی ایویں میں بھی آزا ہوں یزید فی ید یزید میں اپنا ہاتھ یزید دے ہاتھ اندر دے کے یزید نال سلو کر لاں جھگڑا تے تہاڈی وجہ تو پیدا ہویا ہے کیوں جی ہاں جی تہاڈی خاطر دین اللہ دے دین دی خاطر تے میں آیا کہ ایتھے اے لوگ دین تو دور ہو تسی مینوں مارن لگ جاؤ میں تہاڈے چوں کی لینا مینوں یزید کولے جا لین دیو مینوں امید ہے یزید کیونکہ مسلمان آپس اندر سارے کلمہ گو ایک نبی دے امتی ہنی صحابہ دے سارے جناب منن والے پیار کرنے والے انہیں کیا میں تسی اتنے جا لین دے مینوں پتا یزید میرے نال کوئی برا سلوک کرے گا نہیں تیسری بات ہے پھر جے اتنے بھی نہیں جان دیں دے واپس جان دیو اے باتاں تنے ہی عمر بن سعد نے مان کے نا ہاں جی ابن زیاد کولے پہنچائیاں ابن زیاد نے کیا کیڈی ڈلی گل کر جلدی کر کام دیر نہیں کرنی انہیں کیا چھتی کر کوئی گلاں قبول نہیں حسین آخو میرے ہاتھ سے بیعت کرے میری گرفتاری دے اندر ہاں جی جناب ابن ہاں جی جناب یزید کولے جاوے اے گل منظور ہے تے ٹھیک ہے نہیں لڑن واسطے تیار ہو اللہ اکبر اللہ اکبر حضرت حسین دے کولے تینے باتاں آئیاں سیدنا حضرت حسین نے اے وہ جی ذلت دی جناب زندگی نالو موت نو ترجیح دیتی حضرت حسین رضی اللہ تعالی عنہ انکار کر دیتا ایتھوں لڑائی چھڑ جاندی ہے اور لڑدیاں لڑدیاں یعنی شہید ہو جاندے نے اللہ اکبر حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے سارے دے سارے شہید ہو جاندے نے نا اون دے نال آپ تلوار لے کر کے نکلے اللہ دے حضور عرض کر دینے اللہ جی اے لوگ ساڈے درمیان تین لوگوں دے درمیان فیصلہ فرما دے جنہاں نے خود ہی بلایا ہے تے آپ سانو قتل کر رہے نے بلا کے قتل کر دے پہ نے اللہ اکبر حضرت حسین رضی اللہ تعالی لڑدیاں لڑدیاں جانب شہادت نوش فرما جاتے ہیں انا للہ و انا الیہ راجعون جس دے ہتھوں حضرت حسین رضی اللہ تعالی شہید ہوئے وہ ہانی دے قبیلے دا بندہ سی رشتے دار جی اللہ اکبر اللہ اللہ کیونکہ ایک تنظیمی جھگڑا سی کفر اسلام دی جنگ تے ہے ہی نہیں سی جڑی بنا دتی گئی ہے اللہ معاف کرے یا اللہ یہ جھوٹاں تے جڑے
دلیل قائم نے پلندے جھوٹ دے کٹ دے نے سارے دا سارا نظام سارا الٹ پلٹ کر چھڑیا ہے ہاں جی کافراں نال بالکل اک میک نے ہاں جی جڑے مسلمان سن آپس تنظیمی جھگڑا ہو جاندا دو بھرا لڑ پین ہاں جی دا مطلب ہے تری اک کافر ہو گیا تے اک مسلمان رہ گیا لڑائیاں جھگڑے ہو جاندے نے ہاں جی ذہن دی ذہنی طور تے ہاں جی ذہن دا اپنا ہم آہنگ نہ ہونا ذہن دی ہم آہنگی آپس وچ نہ ہونا کوئی بعید بات نہیں ہو جاندی کیوں جی پیو پتراں چ ہو جاندی ہے بھراواں بھراواں چ ہو جاندی ہے یہ دا مطلب یہ نہیں کہ کفر دا لیبل لگا دیتا جائے ایک نو مسلمان دوسرے نو کافر سمجھ لیا جاوے نہ نہ یہ بات غلط ہے مر کے جناب اللہ اکبر اللہ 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 یہ شخص ہاں جی جناب جن نے سر تن تو جدا کیتا ہے ہاں جی وہ جناب زیاد دے کول ابن زیاد دے کول سر نو بچایا سی ہاں جی اے بندہ ہاں جی اللہ اکبر ہاں جی اللہ اکبر اے بندہ بھی جناب انہاں دے قبیلے دا بندہ کوفے چ رہن والا ابن زیاد نال لے کے یزید نے نہیں کلیا سی ابن زیاد نال لے کے نہیں آئے ادھر عمر بن سعد اہل خانہ نو لے کے جناب اللہ اکبر ہاں جی جناب زین العابدین جڑے بچے سن انہاں نو لے کر کے عورتاں نو لے کر کے اے جناب ابن زیاد کول پہنچدے نے تبری دے اندر تبری شیعہ دی کتاب سنو تبری دے اندر سنان بن انس نخی اور انہیں شہید کیتا حضرت حسین نو حولا الاسبحی اور جنہ نے حضرت حسین رضی اللہ تعالی عنہ ان دا سر کٹے آئے اور جناب نالے گل آکھی میرے اونٹ سونے چاندی نال لد دیو میں ہاں جی کہندا ہے کہ ایسے بادشاہ نو قتل کیتا ہے جے دے تک رسائی بڑی مشکل سی ہاں جی ایتھوں تک رسائی نہیں مشکل پہنچدا ہی کوئی نہیں سی اگا نواسا رسول سی کون اگے جرت کرے انہاں نو شہید کرن دی دنیا دی لعنت تو ہی کھٹی ہے ہاں جی اور دنیا دے ظالماں ہاں جی نال کہندا ہے میرے اونٹ سونے تے چاندی دے لد دیو میں ایک ایسے بادشاہ نو قتل کیتا ہے جے دے تک رسائی اوکھی سی اور میں ایک ایہو جے بندے نو ماریا جے دے ماں باپ سارے نالوں افضل سن اور جناب ہاں جی وہ نسب دے اعتبار نال سارے نالوں بہتر سی اللہ اکبر اللہ اللہ ہاں جی خواتین اور بچے یزید دے دربار دے اندر اور ادھر میں جی فتح دی مبارک باد یزید نو دتی گئی یزید نے کوئی کسے قسم دی خوشی دا اظہار نہ کیتا ادھر ایک نے جرت کر کے ایک بے بچی وال لڑکی وال اشارہ کیتا ہاں جی جناب کہندا اے لڑکی تے مینوں دے دیو کی مطلب لوڈی غنام والے غنیمت ادھر حضرت حسین دی بہن زینب بولیاں کہندیاں نے بات اس وقت تک نہیں ہو سکتی جس وقت تک یزید دین چوں نہ نکل جائے مطلب یہ وہی مسلمان ہے دین وچ تے دین چھڈ جائے تے پھر تے غلاما لوڑیاں دا حساب ہو سکدا ہے لیکن وہ دین اس دین نو میرے نانے دے دین نو منن والا ہوئے میرے نانے دے دین نو منن والی میں ہاں لہذا اس واسطے یہ بات نہیں ہو سکدی یہ بات حضرت جناب ہاں جی حسین رضی اللہ تعالی عنہ خاندان دے بارے دے اندر یزید نے کوئی خوشی دا اظہار نہیں کیتا بلکہ محل سرائے دے اندر سارے بچے اور جناب عورتاں نو اوتھے ٹھہرایا تیار کرنے دے بعد واپس بھیج دیتا جدو مدینے دے قریب ایک قافلہ پہنچے تو خاندان عبد المطلب دی ایک عورت یعنی جناب رو رہی ہے تے نالے اشار پڑھ دی پئی ہے اے شیعہ راوی عمار دوہنی نے بیان کیتا ہے کہندا خاندان عبد المطلب دی عورت کی کردی پئی ہے کہندی ماذا تقولون ان قال النبی لکم یعنی ماذا فعلتم وانتم آخر الامم بعترتی وبأهلي بعد مقتدی منهم سارا ومنهم درجوا بدمی ما كان هذا جزائي اذا نصحت لكم ان تغلبوني بسوء في زمر رحمي کیا میں تانوں نصیحت نہیں کرتا ریاضا یعنی اللہ دے پیارے نبی دے سامنے یہ لوگ جا کے کی جواب دین گے حضرت فرمان کے میں اپنے قرابت داراں دی رشتے داراں دی خیر خائی دا تانوں یعنی حکم دیندا رہیا نصیحت کردا رہیا سمجھاندا رہیا کیا تسی یہ کوئی اے سلوک کر اے سلوک کیتا ہے یعنی او دی جزا
میری نصیحت دی میرے سمجھان دی اے جزا دیتی ہے نا ہنی اللہ اکبر اے بدلہ دیتا ہے تسی میرے رشتہ داراں نال انہدا سلوک کرو ایک دکھیاری عورت دا دکھڑا سی اوہدا رونا سی ایتھوں تک ہے جی سچا شیعہ راوی عمار دوہنی انہیں روایت بیان کیتی ہے واقعہ کربلا حقائق دی روشنی دے اندر ایتھے مکمل ہو گیا میرا وقت بھی مکمل ہو گیا رب اغفر وارحم وانت خیر الراحمین ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار يا إله العالمين یا ارحم الراحمین سڈ سگیرا کبیرا گناہ معاف فرما اللہ جی پریشان آل بندیاں دی پریشانیاں دور فرما اللہ سونیا بیماراں نوں صحت کاملہ عاجلہ دائمہ عطا فرما اللہ جی دکھیارے بندیاں دے دکھ دور فرما دے پریشان حال بندیاں نوں اللہ خوشحال فرما دے یا اللہ جتنے فوت ہوئے نے سب نوں جنت الفردوس عطا فرما اللہ میرے محترم عبدالستار دی والدہ ماجدہ نوں اللہ جنت چالا مقام عطا فرما اللہ اور بھی جنہ دے والدین فوت ہوئے نے سب فوت ہو جان والیاں نوں اللہ انہاں دیاں قبراں نوں جنت دا باغ بنا دے اللہ ساریاں دے درجات بلند فرما اللہ ساریاں قبر دی اندر ہی جنت دے نور دیاں روشنیاں مہیا فرما یا اللہ فوت ہو جان والیاں دیاں قبراں نوں فراغ فرما دے اللہ یا اللہ جی جو بیمار نے سب نوں صحت تے تندرستی عطا فرما دے یا اللہ جڑے جو دلاں چ نیک ارادے رکھدے نے ساریاں دے سارے ہی نیک عزائم پورے فرما اللہ نیک ارادیاں نوں پایا تکمیل تک پہنچا اللہ اس مرکز نوں رہندی دنیا تک آباد فرما اللہ بے سر و سامانی دے اندر اللہ تیرے گھر دا کم شروع کیتا ہے 3.5 کروڑ دے منصوبے نال اللہ ساڈی غیبی مدد فرما اللہ بڑے بڑے پیاریاں دے دل در نوں موڑ اور جوڑ دے اللہ سونیا اپنی رحمت نال ساڈے کولوں نیکی دا کم لے اللہ ساڈا صدقہ جاریہ بنا دے ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما اللہ جی سانو زندہ رکھی تے بڑی شان نال اللہ مارے تے ماری پختہ ایمان نال اللہ راضی ہو جا اللہ مرد ویلے کلمہ نصیب فرما پھر عرض کرنے اللہ سارے دے نام نہیں لے جاندے جو دلاں چ نیک دعاواں اٹھ رہیاں نے جذبات اٹھ رہے نے ارادے اٹھ رہے نے اللہ سارے پورے فرما دے ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي